ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي أعزنا بالإسلام وأكرمنا بالقرآن والصلاة والسلام على خير الأنام، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا، وقال الله تعالى في مقام آخر: وقضى ربك ألا تعبدوا إلا إياه، وبالوالدين إحسانا، ایک باغ بہشت دا بوٹا، ایک باغ بہشت دا بوٹا، ٹھنڈی ہے جس دی چھاں، در در دکے پینے انہوں، در در دکے پینے انہوں، تے مر گئی جنہ دی ماں، اللہ رب العالمین دی حمد و ثنا اور آخر الزمان پیغمبر احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم تے درود و سلام تو بعد دوستو، بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے کہ جس نے پکھوں کی دی مرکزی جامعہ مسجد دے اندر پکھیاں تھلے بیٹھ کے صفاں تے چٹائیاں تے بیٹھ کے قرآن و سنت دی روشنی دے اندر چند باتاں سنن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ تہاڈا آنا اور ساڈا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں انہاں ماما پہنا دا بھی بہت زیادہ شکر گزار ہاں جنہاں نے اس مسجد دے اندر آ کے اس روحانی محفل نو رونق بخشی۔ اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے ماں دی شان۔ ویسے تو بڑا عام موضوع ہے، تسی دوست احباب سن دے رہندے ہو، سماعت کر دے رہندے ہو۔ اللہ کے دعا کرو اللہ سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ والدین اور اولاد دا بڑا مقدس رشتہ ہے۔ توجہ میرے ول، دھیان میرے ول، سونا کاٹے گلاں زیادہ سننیاں نے۔ اللہ پاک اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میں کہا کرنا 100 بندہ کھڑا ہوئے نا، یا 10 15 20 40 50 بچہ بیٹا بیٹی انہاں دے کول جائے، سارے نالوں پہلے اپنے باپ تے نگاہ ٹک دی۔ یہ ہی گل ہے۔ اور ماں بیبیاں دے اندر خواتین دے اندر ہوئے، ننا منا بیٹا یا بیٹی انہاں بیبیاں دے کول جائے تے سارے نالوں پہلے اپنی ماں تے نگاہ ٹک دی۔ اور دوسری طرف بچے کھیل رہے ہون یا سکول دے اندر ہون یا کسی بھی جگہ تے ہون، باپ جائے یا ماں جائے، بچیاں دی تعداد جتنی بھی زیادہ ہوئے تے ماں باپ دی نگاہ بھی اپنے بیٹے اور بیٹی تے ٹک دی۔ اے اتنا مقدس رشتہ ہے، اللہ نے ان دے اندر الفت اور عقیدت اور محبت رکھی ہے۔ یقین جانو، میں کئی دفعہ سوچیا کرنا کہ رب دی قدرت دا کنا سوہنا نظام ہے کہ جدوں ماں اور باپ جوان نے، صحت مند نے اور ٹھیک ٹھاک نے،
قوت اور طاقت والے نے اللہ نے ڈیوٹی لگائی ہے کہ تسی اپنے بچیاں دی پرورش اور تربیت کرنی، انہاں نو پالنا پوسنا ہے، محنت کرنی ہے، کوشش کرنی ہے۔ اور ایہو ہی ماپے جدوں بڑھاپے دے اندر چلے جان، بڑھلے ہو جان، طاقتاں پاوراں قوتاں ختم ہو جان، پھر اللہ نے اسے اولاد دی، اونا بیٹیاں اور بیٹیاں دی اے ڈیوٹی لگائی ہے کہ تسی ہن اپنے ماں باپ دی خدمت کرنی۔ کتنا پیارا اور سوہنا نظام ہے، لیکن میں سوشل میڈیا تے دیکھ رہا سا، اشتہار شائع ہویا، تھلے ایک بندے نے کمنٹ دیتے ہے، آدھے کہ ماں دی شان یا عظمت والدین ہی بیان کیتا جاندہ ہے، بچیاں دی تربیت دے متعلق ماپیاں دیاں کی ذمہ داریاں نے، ماپیاں دیاں کی ڈیوٹیاں نے، اے نہیں بیان کیتا جاندہ۔ اپنی بات دا اظہار کر رہے اسی، میں پکھوں کی والے ہو اے دسنا چاہنا کہ عظمت ماں، عظمت والدین یا والدین دی فضیلت شان مقام اے زیادہ اس واسطے بیان کیتا جاندہ ہے کہ ماپے اپنی ذمہ داری تو سبکدوش نہیں ہوئے، ماں بیٹی نو جم دی ہے، 2 سال تک انہوں دودھ پلاؤں دی ہے، اور اس تو بعد بچپن دے اندر لڑکپن دے اندر بھی تربیت کر دی ہے، اور اوہی ماں جدوں ان دی دیکھ بھال دا وقت آؤندہ ہے، بیٹے اور بیٹیاں سمیت سارے ہی منہ موڑ لیندے نے اور مکھ موڑ لیندے نے۔ اس واسطے ضرورت ہے کہ عظمت والدین بیان کیتا جائے۔ ایک بات کر کے میں اپنی بات دا آغاز کرنا، کاش کہ آج دے نوجوانوں نو، آج دے تی پتر نو اے سمجھ آ جائے کہ میں بھی جویں میری ماں نے بچپن دے اندر میری پوٹی صاف کی تھی، میں نو نہلایا دہلایا، میرا پیشاب پخانہ صاف کیتا ہے، صاف ستھرا رکھے ہے۔ آج میری ماں بڑھڑی ہو گئی ہے، میرا باپ بڑھڑا ہو گیا ہے، آج ایندہ اگر اومیں جویں میرا نکل دا سی، آج ایندہ نکلے ہے۔ جیڑا تی پتر جس چاہت دے نال ماں نے صاف کیتا ہے، اسی چاہت دے نال اے بیٹا یا بیٹی صاف کرے، تو یقینی بات ہے پھر ماں باپ دا حق ادا ہوندہ ہے، وگرنہ حق ادا، بولو حق ادا نہیں ہوندہ۔ اور اے عمل کتنا بڑا ہے، آؤ ذرا رب دے قرآن کو لو پوچھنے ہیں کہ اللہ رب العالمین نے اپنے حق حقوق تو بعد حقوق العباد دے وچوں سارے انالوں پہلا حق کنہ دا رکھے ہے، بولو کنہ دا رکھے ہے، ماپیاں دا رکھے ہے، والدین دا رکھے ہے۔ آؤ ذرا رب دا قرآن سماعت فرمانا کو 2-3 مقامات اللہ پاک فرما رہے نے، وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دیاں عبادتاں کرو تے رب نال کسے نو بھی شریک نہ ٹھہراؤ، تے اپنے ماپیاں نال اچھا سلوک کرو، احسان کرو،
رب دا قرآن دوسرا مقام اللہ رب العالمین فرما رہے ہیں پکھوں کی والے ہو نوجوانوں دوستوں بزرگوں میری ماں اور بہنوں توجہ کرنا دھیان کرنا اپنی عبادتوں بعد اللہ رب العالمین نے اپنی عبادتوں بعد ماپیاں نل احسان دا ذکر کیتا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ رب العالمین فرما رہے ہیں وَحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ پاک فرماؤندے نے میں اپنی عبادت دا فیصلہ کیتا ہے میں رب تو علاوہ تسی ہور کسے دی عبادت نہیں کرنی اور میرے جڑے دنیا دے اندر بھیجے ہوئے انسان نے اور میریاں بندیاں نے میرے بندے نے اور تواڈے ماپے نے تواڈے والدین نے انہاں نال احسان کرنا انہاں نال نیکی کرنی ہے إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا اگر اے دوویں یا دونوں وچوں ایک بڑھاپے دے اندر پہنچ جان تے پھر انہاں دی عزت نفس دا لحاظ خیال رکھنا ہے وَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا ماں نے بڑے دکھ اٹھائے نے ماں نے بڑیاں تکلیفاں اٹھائیاں نے اور باپ نے بڑیاں کمائیاں کیتیاں نے مزدوریاں کر کے توپ دے سامنے جل کے راکھ ہو کے پسینوں پسینی ہو کے تینوں پالیا اور پوسے آج بڑھاپے دے اندر انہاں دا وقت آ گیا اوف تک نہیں آکھنا چڑکنا بھی نہیں دا اور گل بھی بڑی پیار نل کرنی ہے بڑی محبت نل کرنی ہے وَحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل لَّهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا کیوں بھئی ماپیاں دی عظمت اور ماپیاں دی شان تے مقام وہی سمجھ سکتا ہے جنہوں اپنا بچپن یاد ہوئے تے بچپن یاد سانو ہوندا کوئی نہیں تے کئیاں نو جدوں آپ باپ بندے نے نا آپ تے پھر یاد آوندا ہے پھر چیتا آوندا ہے جویں بڑی مثال مشہور ہے کہ کسے نے آکھیا دادے نے اپنے بیٹے نو بھئی اینو کی کر لے چھاں تھلے کر لے یا تو چھاں تھلے آ جا تے انہوں سمجھ نہ آئی تے جدوں انہیں اندے پوتنوں تُپے کی تھا نا تے ادوں انہوں فوراً ہی چھاں دی سمجھ آ گئی کہ میرا باپ کی آکھنا چاند ہے
آؤ میرے برادر حدیث دی روشنی دے اندر 7 باتاں تساں احباب دے گوش گزار کرا. میرا ٹائم تے تھوڑا ہے لیکن جنی دیر تک حضرت نہیں آؤں دے انشاءاللہ اونی دیر تک میں اپنی بات تو آڑے سامنے رکھاں گا. آؤ ذرا پہلی بات کہ ماپیاں نال نیکی کرنا اللہ دا بڑا پسندیدہ عمل ہے. ماپیاں نال نیکی کرنا اللہ رب العالمین دا بڑا پسندیدہ عمل ہے. یعنی رب العالمین نو اے عمل بڑا ہی پسند ہے. آؤ ذرا کون دس گئے؟ سرکار مدینہ دس گئے. آؤ ذرا کون دس گئے؟ سرور سینہ دس گئے. آؤ ذرا کون دس گئے؟ سرور کونین دس گئے. آؤ ذرا کون دس گئے؟ آمینہ دے لال دس گئے. آؤ ذرا کون دس گئے؟ صاحب شرف و کمال دس گئے. آؤ ذرا کون دس گئے؟ سرکار مدینہ اعلان کر گئے. اللہ دے پاک پیغمبر ایک بندہ آیا صحابی آیا ہن کے سوال کر دے اندے ایل عملی احب الاللہ عز و جل. اللہ دے پاک پیغمبر جی محبوب جی او کیڑا عمل ہے جڑا میرے رب نو سب نالوں زیادہ پسند ہے اور باقی سارے عملہ نالوں زیادہ پسند ہے. آپ فرماندے نے الصلاۃ علی وقتها نماز نو اوندے وقت تے پڑھنا اے عمل اللہ نو بڑا ہی پسند ہے. دعا کر اللہ مینوں تے تینوں با جماعت نمازی بنا دے. اے صحابی رسول حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دینے حضور جی ثم من پھر اس تو پیچھے اللہ پاک دی ذات نو کیڑا عمل سارے نالوں زیادہ پسند ہے. آپ فرماندے نے ثم بر الوالدین پھر ماپیاں نال نیکی کرنا پھر ماپیاں نال حسن سلوک کرنا پھر ماپیاں دے نال پیار کرنا پھر ماپیاں دے نال محبت کرنی اور پھر بڑھڑی مانو یا بڑھڑے باپ نو جی میں تو نہا نہیں سے سکدا تے انہاں نے نہلایا تے لباس پہنایا. آج انہاں دی عمر ایسی ہے کہ نہا نہیں سکتے تے اپنے آپنوں غسل نہیں دے سکتے تے انہاں نو نہلاوے تے لباس پہناوے تے اچھا برسر وشاوے. ثم بر الوالدین کیوں بھی قرآن چ بھی کیا ہے قرآن چ بھی رب نے بار بار آکھے ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے حدیث بھی آپ فرما رہے ہیں ثم بر الوالدین اور والدین دے نال نیکی کرنا حسن سلوک کرنا اچھا عمل کرنا اے اجر و ثواب تے نیکی والا کام ہے بلکہ اے او عمل ہے کہ جڑا اللہ نو بہت ہی زیادہ پسند ہے. میرے برادر میں اس تو بات کرا کہ والدین دی خدمت کرنا والدین دے نال اچھا سلوک کرنا والدین دے نال نیکی کرنا اے جہاد نالوں بھی زیادہ وڈا عمل ہے. اللہ دے پاک پیغمبر فرمان دے نے ایک صحابی آیا آن کے سوال کر دے حضور جی میں نو بھی جنگ تے جان دیاں اجازتاں بخشو میں نو بھی جہاد تے جان دیاں اجازتاں دے دے ہو تے آپ فرمان دے نے غور کر ذرا پکھوں کی دے اندر رہن والے سلفی دا پیغام
پیغام رب دا قرآن نبی پاک دا فرمان ایک کوئی بات تے ایک کوئی میرا پیغام تے بار بار میں پڑھدا رہواں گا اللہ فرما رہا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آپ فرماندے نے میرے پروانے ذرا غور کر لے آپ فرماندے نے اللہ کا آباوانی اور صحابی آن والے کہ تیرے ماں باپ زندہ کے نہیں زندہ اور موجود کے نہیں موجود آندہ حضور جی واقعتنی میرا ماں باپ زندہ تے آپ فرماندے نے فَفِيهِ مَا فَجَاہد جا ان دیاں خدمتاں کر اللہ تیرا ای جہاد قبول فرما لوے گا اور اپنے ماپیاں نو رولان والے ہو اپنے ماپیاں نو بڑھاپے دے وقت ستان والے ہو اپنے ماپیاں دی نگاہ داشت نہ کرن والے ہو اپنے ماپیاں نو کنڈا دے پیچھے سٹن والے ہو اور نہ ہیرے دی قدر نہ کرن والے ہو غور کرو اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے پیارے صحابی آنا تیرا کام میں اپنے ماپیاں دی خدمت کرنا تیرا کام میں اور جہاد نالو زیادہ ثواب دے دینا بولو کندہ کام میں رب رحمان دا کام ہے رب رحمان دا کام ہے دوسری روایت دے اندر حدیث موجود ہے غور کرنا ذرا اللہ دے پاک پیغمبر آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہا کل ایک صحابی آیا آپ دا پروانہ آیا آندہ حضور جی میں ہجرت جہاد دی بیعت کرنا چاہنا وہاں اللہ کلوں اجر دا طلبگار وہاں آپ فرماندے نے فَحَلْ مِنْ وَالِدَيْكَ فَحَلْ مِنْ وَالِدَيْكَ اور پکھوں کی دے باسیا اردہ گرتوں آن والے نوجوانہ دوستا تے بزرگا میں آج والدین دا لفظی پڑھا گا آپ فرماندے نے فَحَلْ مِنْ وَالِدَيْكَ أَحَدٌ حَيٌّ کہ تیرے ماپیاں وچوں کوئی زندہ تے آندہ جی حضور جی دونوں ہی زندہ نے تے آپ فرماندے نے فَيَبْتَغِ الْأَجْرَ مِنَ اللَّهِ جا ماپیاں دی خدمت کر لے اور ایک حدیث دے الفاظ نے فرج الہ والدیکا فرج الہ والدیکا اور اپنے ماپیاں دی طرف لوٹ جا اپنے گھر دے اندر چلا جا فَأَحْسِنْ صُحْبَتَهُمَا اور انہاں دی صحبت اچھی کر لے تے اللہ جہاد جیسا اجر عطا فرما دے گا اور پتہ اے لگائے کہ قرآن کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور پتہ اے لگا حدیث کہہ رہی ہے کہ ثم بر الوالدین اللہ نو اے عمل بڑا ہی پسند ہے ماپیاں دی خدمت کرنا ماپیاں نل نیکی کرنا اے عمل بہت بڑا ہے اور پتہ اے لگا کہ ماپیاں دی خدمت کرنا اے جہاد نالوں بڑا کام ہے اور تیسری بات دساں جیڑا بھی بندہ ماپیاں دی خدمت کر دے ماپیاں دی چال پوسی کر دے ماپیاں دا تیان کر دے ماپیاں دا خیال کر دے اللہ رب العالمین انہیں لی جنت دا راہ آسان کر دین دینے جنت دا داخلہ نصیب فرما دین دینے آدھرہ قدرت معاویہ بن جہمہ رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک
پاک پیغمبر کو لائے نے حضرت معاویہ دے والد حضرت جاہمہ نبی پاک کو لائے نے آن کے آندے نے اللہ دے رسول جی میں جہاد کرنا چاہنا تو آڈا کی مشورہ ہے آپ فرماندے نے اے میرے پیارے صحابی کہ آ تیری ماں زندہ کہ نہیں زندہ اے آندے نے ہاں جی حضور میری ماں زندہ تے آ نبی پاک دے الفاظ سن لیتے آن کر توجہ کر آپ فرماندے نے فَالْفَلْزَمْهَا فَإِنَّ الْجَنَّةَ عِنْدَ رِجْلِهَا اے میرے پیارے صحابی جا کے اپنی ماں نو چمٹ جا اپنی ماں دیاں خدمت کر اپنے ماں دے آنکھیں لگ اور تیری ماں دے قدمت لئی اللہ نے جنت رکھ چھڑیے کی الفاظ نے فَالْزَمْهَا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ عِنْدَ رِجْلِهَا کہ جڑی جنت ہے وہ اللہ نے ان دے ماں دے قدمہ تھلے رکھ چھڑی اور دوسری حدیث دے الفاظ نے اللہ حضرت جہمہ آئے تے آن کے نبی پاک نال مشورہ کر دینے تے آپ کی فرماندے نے اللہ کا والدان اوہی الفاظ بار بار آ رہے ہیں والدین دے ماں اور باپ دے ماں اور باپ دونوں ایسیاں مقدس ہستیاں اتنا مقدس رشتہ جنمی دنیا دے اندر اینا دے دل دے اندر تڑپے اینا دے دل دے اندر محبت ہے اینا دے دل دے اندر اولاد دے نال الفت اور عقیدت ہے کائنات دے اندر کسے ہور دل دے اندر ہو نہیں سکتی آپ فرماندے نے الگ کا والدان اور جہمہ تیرے ماں پہ حیات نے کہ نہیں حیات اے جہمہ اندہ جی جی حضور جی حیات نے غور کریں درا آپ فرماندے نے الزمہما اینا دونا نو چمٹ جا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِهِمَا اینا دونا دے قدمہ تھلے اللہ نے جنت رکھ چھڑیے کی رکھ چھڑیے بولو کی رکھ چھڑیے جنت جے جنت جانا چاہنے تے پھر ماپیاں دی کی کریا کر خدمت کریا کر کی کریا کر خدمت کریا کر آؤ میرے برادر چوتھی بات کرا کہ ماپیاں نال حسن سلوک ماپیاں دے نال اچھا رویہ ماپیاں دے نال نیکی ماپیاں دے نال احسان تے اللہ نے کدی موقع دیتا ہے نا تے قرآن اور حدیث تو بعد واقعات دی روشنی دے اندر اللہ دی توفیق نال انشاءاللہ اے پڑھو جی تو آڈے لیا ہے اللہ قبول فرمائے غور کرنا دھرا کہ انشاءاللہ ماپیانوں اگر پالیے پوسیے انہ دی آخر دے اندر خدمت کریے تے انشاءاللہ کی ملے دے دنیا اندر کی ملے دے آخرت دے اندر صلح کی ملے دے اے پھر کدی بات ہے صحیح لیکن آج دے قرآن تے حدیث دی روشنی دے اندر چند باتاں تساں دوست احباب دے گوش گدار کرنا چاہنا آج چوتھی بات سن لے جیڑا بھی بندہ ماں پیانل نیکی کر دے ماں پیانل حسن سلوک کر دے اور ماں پیانل چنگا رویہ رکھ دے تے اللہ دے پاک پیغمبر فرماؤں دے نے ایک آدمی آیا تے اللہ دے پاک پیغمبر نو آکے آندے اللہ دے حضور جی رب دے پاک پیغمبر جی میں تے گناہ کر بیٹھا تے بڑا وڈا گناہ کر بیٹھا غور کریں دارا کہ میری توبہ دا کوئی دروازہ ہے وے کہ نہیں کہ میری توبہ قبول ہوئے گی کہ نہیں غور کریں دارا اللہ دے پاک پیغمبر فرماؤں دینے آن والے صحابیہ اللہ کا
کہ تیری ماں ہے وے کہ نہیں تے نبی پاک علیہ السلام نو آندہ نہیں نہیں حضور جی میری ماں زندہ نہیں میری ماں دنیا تو ٹر گئی ہے اور دنیا تو جا چکی ہے تے آپ فرمان دینے کہ آپ تیری خالہ ہے وے کہ نہیں الخالتو بمنزلت الامی اور خالہ بھی ماں دے قائم مقام ہویا کر دیئے جو میں چچا تایا باپ دے قائم مقام ہویا کر دے اے میں خالہ تے ماسی اے بھی ماں دے قائم مقام ہویا کر دیا نے آپ فرمان دینے اے میرے پیارے صحابی اے تے دسنا تیری ماں خالہ زندہ ہے وے کہ نہیں آندہ جی جی حضور جی میری خالہ زندہ ہے آپ فرمان دینے جا اپنی خالہ نلنے کی کر تے اللہ تیرے گناہوں معاف فرما دے گا کی کر دے گا بولو کی کر دے گا معاف فرما دے گا پکھوں کی والے ہو سبق لو سبق پہلا سبق کیے ماپیاں دی خدمت کرنا اللہ پاک دی ذات دا بڑا پسندیدہ عمل ہے پہلا سبق کیے ماپیاں دی خدمت کرنا ماپیاں دے نال اچھا سلوک کرنا اللہ پاک دی ذات دا بڑا پسندیدہ عمل ہے اور دوسرا سبق کیے ماپیاں دی خدمت کرنا جہاد نالو بڑا عمل ہے اور تیسرا سبق کیے ماپیاں دی خدمت کرنا اے بندے نو کدھر لے جاندہ ہے بولو کتھے لے جاندہ ہے جنت دے اندر اور چوتھا سبق کیے جے ماپیاں دی خدمت کریے تے اللہ بندے دے گناہوں کی کر دے بولو کی کر دے معاف کر دے اندے تے میں اگر نوجوانوں تو انو آکھاں کہ جڑے ماپیاں دے خدمتگار انہیں دے گناہ بھی معاف تے جڑے ماپیاں دے خدمتگار نہیں وعدے کاٹے تو کوئی بچے کوئی آکھے ہم میں گناہاں تو بچے ہیں نہیں بچے ہیں تے اللہ ایویں معاف کر دے ان دیاں پنڈاں کی ہو رہی ہیں جمع ہو رہی ہیں اکٹھیاں ہو رہی ہیں اللہ کے دعا ہے اللہ نوجوانوں خدمتگار بنا ہے ماپیاں دی قدر کرے کر حالے کلی ایک میرے کل باپ آیا آج کل جمعہ راسی صبح دا ویل ہے میں نو ٹیم بھی یاد ہے 7:30 بجے تقریباً میرے کول آیا آن کے آندہ میں گل کرنا چاہنا میں آکے دسو جی آندہ ٹیم دے دے ہو رب دے کر دے اندر بیٹھ گیا تے آندہ میرے 2 پتر نے انہاں دی ماں فوت ہو گئی ہے او جوان ہو گیا نے اور پھر میں دوسری شادی کی تھی ہے ان دے وچوں بھی میرے 2 بیٹے نے تے جڑے بیٹے جوان ہو گئے نے انہاں دی میں ایک دی شادی کر دیتی ہے تے ایک حال رہندہ ہے تے یقین جانو ڈول روندہ ہے اپنے بیٹیاں دیاں گستاخیاں بیان کر دے اپنے بیٹیاں دیاں بے ادبیاں بیان کر دے تے میں بھی کول بیٹھا پریشان ہوئی جا رہے ہیں اور ماپیاں دیاں پویں لکھ غلطیاں ہون کدی ماپیاں دیاں غلطیاں نو غلطیاں نہیں آکھیا کر دے اور ماپیاں دیاں ناراضگیاں پویں لکھ ہون کدی ماپیاں دیاں ناراضگیاں تے تیاں پتر ناراض نہیں ہویا کر دے تے میں ان دی بات سن کے یقین جانو پریشان ہو رہا سا کہ جنہ مردی عظمت ماں اور عظمت والدین اور شان ماں اور شان والدین بیان کیتی جاؤ جاہل معاشرہ انہیں کہ اولاد نو اپنے ماپے آندہ فکر ہی نہیں آؤ میرے برادر پنجویں بات کرا کہ ماپے آندی رضا اندر عرش والے دی رضا ہے ماپیاں دی رضا دے اندر عرش والے دی رضا ہے اور ماپیاں دی ناراضگی دے اندر عرش والے دی بولو کی ہے ناراضگی ہے اللہ دے پاک پیغمبر حدیث دے اندر ارشاد فرما رہے
عربی زبان دے اندر الفاظ ارشاد سماعت فرمانا رضا الرب تبارک و تعالی فی رضا الوالدین. کیوں بھی والدین لفظ آیا ہے کہ نہیں آیا؟ ہر حدیث دے اندر آ رہے ہیں، ہر قرآن دی آیت دے اندر آ رہے ہیں. کی لفظ ہے؟ فرمایا رضا الرب تبارک و تعالی فی رضا الوالدین وسخط اللہ تبارک و تعالی فی سخط الوالدین. رب العالمین دیاں رضامندیاں ماپیاں دیاں رضامندیاں دے اندر نے جیڑا بھی بچہ، جیڑا بھی جوان، جیڑا بھی بیٹا، جیڑی بھی بیٹی اپنے ماپیاں نو راضی رکھ دے، راضی رکھ دیئے، اپنے ماں باپ دی خدمت کر دیئے اور دعاواں لین دیئے یا لین دے تے رب العالمین عرش بری تے راضی ہوں دے. اور جیڑے بھی بچے یا اولاد اپنے ماپیاں نو ناراض کر دینے تے عرش بری تے رب رحمان وی انہاں نال ناراض ہوندے. آ میرے برادر چھٹی بات کراں نبی پاک دی حدیث بیان کراں. حضرت مولانا قاری صبغت اللہ آسن صاحب برادر اکبر بھی آ گئے نے اور میرا ٹائم بھی موک گئے تے میں اپنی گفتگو نو بھی ختم کرنا چاہ رہے ہیں. آؤ ذرا میری طرف توجہ کرنا، دھیان کرنا. جیڑا مسلمان بچہ بچی جوان بیٹھا بیٹی اگر اے چاہندے کہ اللہ میری عمر دے اندر اضافہ فرما دے اور نالی اللہ میرے رزق دے اندر اضافہ فرما دے، اپنے ماپیاں دی خدمت کیتا کر، اپنے ماپیاں نال اچھا سلوک کیتا کر، اپنے ماپیاں دے نال پیار کیتا کر، اپنے ماپیاں دے نال محبت کیتا کر. اللہ رب العالمین تیری عمر دے اندر اضافہ فرما دینگے اور رزق دے اندر بھی برکت عطا فرما دینگے. اللہ دے پاک پیغمبر فرماؤں دینے من سرہو ان یمد لہو فی عمرہی ویزاد فی رزقہی فلیبر والدیہی ولیصل رحمہ. جڑے بندے نو یہ بات خوش کر دیئے کہ اللہ عمرہ ودا دے اور رزق دے اندر اضافہ فرما دے، اپنے ماپیاں نل نیکی کیتا کرے اور رشتہ داراں نل اچھا سلوک کیتا کرے. آؤ میرے برادر آخری بات تے میرا سلام، جڑا بندہ ماپیاں دی خدمت کر دے، والدین دی اطاعت کر دے، والدین دی فرما برداری کر دے، ماپیاں دے آنکھیں لگ دے، پھر اوکھے ویلے اللہ ان دی دعا نو قبول فرما لیندے نے. اوکھے ویلے کی کر دینے؟ بولو دعا نو قبول فرما لیندے نے. بڑا وڈا اور اہم واقعہ، بڑا وڈا اور اہم واقعہ صحیح بخاری شریف دا غار والیاں دا. انہاں تیناں وچوں ایک نے اپنے ماں باپ دے نال نیکی بیان کیتی تے اللہ نے غار وچوں نجات عطا فرما دیتی، دعاواں نو قبول فرما لے. میرے برادر والدین دا بڑا مقام ہے، والدین دی بڑی شان ہے، والدین دی بڑی رفعت ہے اور بلندی ہے. دعا کیتا کر اللہ خدمت کرن دی توفیق عطا فرمائے اور اللہ خدمت کر کے جنت حاصل کرن دی توفیق عطا فرمائے. حضرت قاری صاحب آ گئے نے، ہن میں زیادہ وقت نہیں لینا چاہتا. آخر تے جیڑے قاری صاحب نے شعر پڑھے نے میں بھی ذرا اپنے انداز دے اندر پڑھ کے اجازت چاہواں گا اور دساں گا کہ اللہ نے ماں دا رتبہ ہی الگ بنایا ہے، ماں دا رتبہ ہی
الگ بنایا ہے، ماں دی شان ہی الگ بنائی ہے۔ شاعر کی آندہ دکھ دنیا دے گھیرا لیندے پا، ماواں جدوں مر جاندیاں، کوئی پوکھندا نہیں جے پت گھر آ، ماواں جدوں مر جاندیاں، اپنیاں ماواں والی سینے وچ ٹھنڈ کون پاؤندا ہے، منہ متھا چوم کے تے سینے نل کون لاؤندا ہے، اپنیاں ماواں والی سینے وچ ٹھنڈ کون پاؤندا ہے، منہ متھا چوم کے تے سینے نال کون لاؤندا ہے، کون منگ دئی مگروں دعا، ماواں جدوں مر جاندیاں، اپنے برائے سارے مکھ موڑ لیندے نے، اپنے برائے سارے مکھ موڑ لیندے نے، سمجھ یتیم دل توڑ دیندے نے، رہندے دلاں وچ دلاں والے چاہ، ماواں جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں جے پت گھر آ، ماواں جدوں مر جاندیاں۔ اے انمول خزانہ قدر کر لے، جے دنیا تو ماں باپ ٹر گئی تے دعا کریا کر تے انہاں لی صدقہ جاریہ بن تے صدقہ جاریہ دا اہتمام کریا کر۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔